أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. إنا نحن نحيي الموتى، بے شک اسی زندہ کرنے والے ہاں فوت ہوئے لوگانوں. وَنَكْتُبُ مَا قَدَّمُوا وَآثَارَهُمْ، اور اسی لکھ رہے ہیں جو انہاں لوگاں نے اگے پجوایا یا جو دنیا دے وچ چھوڑ آئے. وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ. ہر چیز اسی واضح کتاب دے وچ ضبط فرما لئی ہے. صدق اللہ العظیم. سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد اور بے حد و حساب درود و سلام میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد ساری انسانیت دے ہادی و راہبر امام اعظم، قائد اعظم، سالار اعظم، امام کائنات جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان. سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین. برادران اسلام، خواتین و حضرات، دنیا دی اے جو زندگی اسی بسر کر رہے ہیں اس زندگی دے اندر مختلف اختلافات اور تنازعات ساری زندگی دا حصہ ہیں.
عبادات دے وچ اختلاف ہے، عقائد و نظریات دے وچ اختلاف ہے۔ ایک مسئلہ موت والا فقط ایسا مسئلہ ہے جدے وچ کسے نو اختلاف نہیں۔ سورہ ملک دے اندر الہ العالمین ارشاد فرماندے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اے موت اور زندگی اس واسطے بنائی تاکہ معلوم ہو سکے تواڈے چو کون نیک اعمال لے کے ساڈی طرف واپس پلٹ دے۔ ایک وقتاً قریب آنے والا ہے، میں تے تسی موت دے آہنی شکنجے دے وچ گرفتار کر کے قبر دی اندھیر نگری دے وچ قید کر دیتے جاواں گے، بلکہ میں تو کہا کرنا موت دی اتنی تیاری رکھیے، یہ سوچیا کرو کہ جیڑا کفن ساڈے واسطے پہنایا جانا ہو سکتا ہے کسے ٹیکسٹائل مل دے وچ او لٹھا تیار ہو چکا ہوئے، جیڑیاں اٹاں میری تہاڈی قبر دے وچ استعمال ہونیاں نے، این ممکن ہے کسے پٹھے تے او اٹاں تیار ہو چکیاں ہون۔ موت دے وچ کسے نو اختلاف نہیں، ان قریب ایک وقت آئے گا اور جدو او وقت آ جائے فلا یستأخرون ساعتا ولا یستقدمون، پھر ایک سیکنڈ دی مہلت نہیں مل دی، ضرورتاں تے لوڑاں تھوڑا ایتھے ہی رہ جاندیاں نے، بچے روندے رہ جاندے نے، موت ماپیاں نو اپنے نال اللہ دی بارگاہ دے وچ لے جاندی ہے۔ قرآن کریم دے اندر اللہ الرحمن نے اس موت دی اٹل حقیقت دا تذکرہ مختلف مقامات تے سمجھایا ہے۔ ایک مقام ساڈا حساب یاد کروا رہے ہیں، 17ویں پارے دا جتھے آغاز ہوندا ہے نا، رب العالمین نے منو تانوں ایک وارننگ دیتی ہے، ایک ریڈ سگنل ہے، ایک تنبیہ ہے، ایک نصیحت ہے۔ اے دنیا کائنات دے لوگو، اعلان رب العالمین سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیوں اپنی زبان مبارک تو اعلان فرما دیو، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ ان لوگاں دا حساب قریب آ گیا ہے، تے جتنا حساب قریب ہے
انہیں اے لوگ اپنی موت تے اپنی آخرت تے اپنے محشر تو غافل نے۔ قرآن دا دوسرا مقام اللہ الرحمن دا اعلان ہے۔ اللہ فرمان دینے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ قرآن دے او پروانے او قرآن دا ایک اور مقام نوٹ فرما لو۔ اللہ فرمان دینے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ ایک اور مقام نوٹ فرما کے لے جاؤ۔ اللہ فرمان دینے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اور اے جتنے مقام میں قرآن پاک دے عرض کیتے نے نا، انہاں دا پنجابی زبان دے وچ ترجمہ کراں۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری اللہ اس مرد مجاہد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دینا۔ فرمان دینے سونے سونے تے من مونے منہ ویکھیاں پکھ جاوے ٹویا اندر ٹیراں تھلے ان شکل بھی یاد نہ آوے۔ اے موت آ جائے اے ضرورتہ لوڑا تھوڑا نہیں ویندی۔ آندے نے رکھ یاد قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ جانائی سب غم شادی نو اے سارا ہی ہیرا پھیرا آئے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا آئے۔ یہ تو نظر بچا کے ٹر چلیے تیرا اگلا سفر لمبے رائے۔ اور اتھے کلے ہو گئے جوڑے نی، اتھے کلے ہو گئے جوڑے نی، گئیاں ماپیاں وی مکھ موڑے نی، گئیاں ہتھی پت وی چھوڑے نی، کتے پائیاں وچ نکھیڑا آئے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا آئے۔ یہ تو نظر بچا کے ٹر چلیے تیرا اگلا سفر لمبے رائے۔ ٹر جانا دنیا تو رخصت ہو جانا، دنیا نو چھڑ جانا۔ لوگوں میں تو کہا کرنا اے موت نہیں ویندی، میں اس جوان بیٹے نو لے کے جا رہی ہاں، اے دے وڈیرے ماپے آندیاں کمرہ ٹوٹ جان گی،
رہی ہاں اے موت نہیں جے ویندی میں اس ماں نو لے کے جا رہی ہاں اے دے بچے محرومیاں دا شکار ہو جان گے اے موت نہیں جے ویندی میں اس باپ نو لے کے جا رہی ہاں اے دے یتیم بچے گلیاں دے وچ رل جان گے اے موت نہیں جے ویندی بھائیاں تو بھائی جدا ہو گئے تے بھائیاں دیاں باواں ٹوٹ جاندیاں نے اے موت نہیں جے ویندی اس خطیب دیاں جے مقتدیاں نو کنیاں ضرورتاں نے اے موت نہیں جے ویندی اس نبی تے پیغمبر دیاں امت نو کتنیاں ضرورتاں نے اینما تکون یدرکم الموت جتھے بھی ہوانگے اے موت آ جائے گی تے اپنے نال لے جائے گی میرے ویر میرے برادر میں آج دے جمعے دے وچ عرضے کرنا چاہنا جڑے اپنے ہتھیں ٹورنے آ جنہ دے جنازے پڑھنے آ جنہ نو قبریں دفنانے آ جنہ دیاں جدائیاں دے صدمے اپنے سینے آتے برداشت کرنے آ جنہ دے وچھڑ جانے دی وجہ تو اپنی زندگی دیاں خوشیاں پھل جانے آ اور نہ جان والے آندے میرے تے تواڈے ذمے حق کینے آ ویکھو نا اے موت دی وجہ تو کتنیاں محرومیاں نے میرے تواڈے اندر کتنے لوگ نے کسے دی امی جدا ہو گئی کسے دے ابو یتیم کر کے چلے گئے کتے خاوندان دیاں بیویاں فوت ہو جاندیاں نے تے کتے بیویاں دے سہاگ اجڑ جاندے نے کتے پہنا دے کولو جوان ویران دے جنازے اٹھ جاندے نے تے کتے ماپیاں دے کولو معصوم کلیاں چھوٹے چھوٹے بچے چلے جاندے نے یہ موت جو ہونی ہے تے غور کر لو ساڑھے جان والے آندے ساڑھے فوت شدگان دے میرے تے تو آڑے ذمہ حق کینے میرے تے تو آڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فوت شدگان دے حقوق ارشاد فرمائے پہلا حق کی ہے جڑے ساتھوں جدا ہو جن دعا کرے آ کرو اللہ ساڑھے سارے آندے جڑے پیارے دنیا تو چلے گئے نے اللہ انہ دیاں قبرہ نور نل منور فرما دینا پہلا حق جان والے نزادی کیفیت دے وچ ہون انہاں نو کلمہ طیبہ دی تلقین کریا کرو کیوں فرمایا جدا آخری کلام لا الہ الا اللہ ہوئے اللہ اپنی رحمت دے نالو انو جنت عطا فرما دینے اصرار نہ کریا کرو زد نہ کریا کرو تے غصہ نہ کریا کرو فوت ہون والے آندے قریب بیٹھے ہو تے انہ دے قریب بیٹھ کے تلقین کریا کرو تے آپ بھی پڑھ دے رہا کرو اللہ جان والے نو توفیق دے دن تے دوسری بات جان والے دنیا تو چلے جان انہ دے کر والے آندے نال صبر تے تسلی دیاں تلقینہ دے معاملے کریا کرو میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ جڑے پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بھائی بھی لگ دینے حضرت جعفر طیار شہید ہو گئے تے میرے تے تو آڈے پیر و مرشد
مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جناب جعفر تیار دے گھر تشریف لے آندے نے تے حضرت جعفر تیار دے چھوٹے چھوٹے بچے سین دے وچ کھیل رہنے میرے پیغمبر علیہ السلام حضرت جعفر تیار دے بچیانو گودی دے وچ اٹھان دے نے اونا دے نال محبتاں فرمان دے نے اونا دا منہ متھا چوم دے نے جناب جعفر تیار دی بیوی حیرانگی دے عالم دے وچ عرض کر دیاں نے اللہ دے نبی جی خیریت ہے وے میرے بچیاں دے نال انیاں شفقتاں جو فرما رہے ہو تے میرے آقا فرمان دے نے نی جعفر دی بیوی میں جعفر دے بچے آندے نال پیار اس واسطے کر رہے ہیں انہا بچے آندے نال پیار کرن والا جعفر ان اللہ نو پیارا ہو چکا ہے نی بی بی صبر کر دی رہنا نی بی بی جعفر تیار دی وفات اللہ دے کولو اجر دا سوال کر دے رہنا تے تیسرا حق دنیا تو جان والے آندہ اے ہے میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لئی دعا شروع فرما دیں دے دنیا تو جان والے آندے واسطے میں صحیح مسلم دے وچ پڑھ رہا سا حضرت ابو سلمہ فوت ہو گئے اللہ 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 اور عالم کچھ دن پہلے حضرت ابو سلمہ تے ماں جی سیدہ ام سلمہ بیٹھیاں نے میاں بیوی آپس سے وچ گل بات کر رہے نے تے ابو سلمہ کہنے لگے نی ام سلمہ اگر میری زندگی دے وچ توں فوت ہو گئی میری وفا یہ ہے کہ میں دوسرا نکاح نہیں کروں گا جے تیری زندگی دے وچ میں فوت ہو گیا نی ام سلمہ ایک عورت دے واسطے اکیلے زندگی گزارنی بڑی اوکھی ہوندی ہے ایویں بس گلاں باتاں ہو رہیاں نے انج لگدا ہے جویں جان والیاں نوں کچھ پہچان ہو جاندی ہے کچھ محسوسات ہوندے نے نی ام سلمہ جے میں دنیا تو ٹر گیا تے تو نکاح کر لئی دن کچھ ہی گزرے نے رب دیاں کرنیاں حضرت ابو سلمہ دی وفات ہو جاندی ہے میرے تے تو آڈے پیغمبر علیہ السلام تشریف لے آئے حضرت ابو سلمہ دیاں اکھاں جے کھلیاں نے آقا بڑی محبت دے نال اے حق ہندے نے فوت ہون والے آندے آقا علیہ السلام بڑی محبت دے نال حضرت ابو سلمہ دیاں اکھاں بند کر دیندے نے تے حضرت ابو سلمہ دے واسطے آمینہ دلال علیہ السلام دعا فرماندے نے اللہ ابو سلمہ دے نال رحم والا معاملہ فرمانا تے گھر والیاں دی چیخو پکار نو سنیا آقا فرماندے نے جان والیاں دا حق اے وے فوت ہون والے دے واسطے دعا کری دیئے وین نہیں پائی دے وجہ جدوں کوئی فوت ہندے نا حضور علیہ السلام نے فرمایا فرشتے اجے اتھے ہی موجود ہندے نے تسی جو کہندے ہو فرشتے آمین ہو دیتے کہندے نے تے نوحہ نہ کریا کرو ماتم نہ کریا کرو وین نہ پایا کرو ہائے ہائے نہ کریا کرو جان والے آندے واسطے دعا کریا کرو تے اپنے لئے رب کنو صبر دی عطا منگیا کرو دکھ بڑا ہے حضور علیہ السلام نے فرمایا ابو سلمہ فوت ہو گئے نے انہاں لئی دعا کرو ہن حدیث پاک دے الفاظ ذرا نوٹ فرمانا آمینہ دلال علیہ السلام فرمان دینے
اللہم اغفر لی ابی سلمہ، اللہ ابو سلمہ دی مغفرت فرما دے ہو۔ اے حق کے سانو اطلاع ملے نا رشتہ دار فوت ہوندی تے آنے لے ایتھوں تک کی سی بڑیاں گلاں کرتا سی ہیں، ایتھوں تک کی او خدا دا ناجے ایک دن میں تے تساں بھی مرنا ہے۔ اذکروا محاسن موتاکم، حضور نے ارشاد فرمایا ہے اپنے فوت ہونے والیاں دیاں بدخویاں نہ کریا کرو، نہ دیاں نیکیاں یاد رکھیا کرو۔ حضرت ابو سلمہ فوت ہوئے، آمینہ دلال علیہ السلام فرمان دینے اللہم اغفر لی ابی سلمہ، اللہ ابو سلمہ نو معاف فرما دے ہو، وارفع درجتہ فی المہدیین، اللہ ابو سلمہ دے درجے بھی بلند فرما دے ہو، واخلفہ فی عاقبہ فی الغابرین، اللہ ابو سلمہ جو دنیا چ چھڑ کے گئے نے انہاں دے آپ وارث بن جاؤ۔ واغفر لنا وَلَهُ یا رب العالمین، اللہ ابو سلمہ نو بھی بخش دے ہوتے سانو بھی بخش دے ہو۔ اگلے لفظ وَافْسَحْ لَهُ فِي قَبْرِهِ، اللہ میرے ابو سلمہ دی قبر نو وسیع فرما دے ہو۔ وَنَوِّرْ لَهُ فِي، اللہ ابو سلمہ دی قبر دے وچ روشنی پیدا فرما دینا۔ مرنے والے آندے حق میرے تواڈے ذمہ کیا ہیں، فوت شدگان دے حق کی نے، جدوں جان والے دنیا تو ٹر جن انہاں دے واسطے دعا کریا کرو۔ اور دعا دا انداز فَأَخْلِصُوا لَهُ الدُّعَا، ایک حدیث پاک دے لفظ نے دعا ٹھڈوں کری دیئے، اچھی بولو دعا مخلص ہو کے دعا کری دیئے فوت ہون والے ہاں واسطے، رواج نہیں بنائی دا جنازے دے وچ دعاواں پڑھنی یا نصیب ہون یا نہ ہون، پھر 10 دن پورے تے بے کے جڑا آئے آ دعا منگو جی، جڑا آئے آ دعا منگو جی، تے جڑا سننے سمجھ کے نہیں مانگدا او دے ول اسی اکھاں کھول کھول کے وینے آ۔ یہ مسئلہ یاد رکھو، کوئی بندہ اگر فوت ہوئے او دی پھوڑی تے جا کے جڑا ساڑھے تھے رواج پہ گیا دعا منگو جی، دعا منگو جی، دعا منگو جی، منو ایس کتاب دے اتارن والے اللہ دی قسم ہے میرے سونے محمد کریم دا یہ طریقہ نہیں جے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ منہ دے وچ حکے دی نڑی ہوندی ہے دعا منگو جی، ہاتھ دے وچ سگریٹ لگا ہے دعا منگو جی، چاول کھا رہے بریانی کھا لے دعا منگو جی، اے دعا نہیں۔ فَأَخْلِصُوا لَهُ الدُّعَا، دعا منگن دا جڑا ٹائم سی ادوں تے منگی نا، کیڑا ٹائم سی آج جان والے آن دے حق ہندے جے، مسلمان دے مسلمان تے کنے حق نے 6، آخری حق وَيَتَّبِعُ جَنَازَتَهُ اِذَا مَاتَ، فوت ہو جائے او دا جنازہ پڑھیا کرو، اے حق جے۔ ہن فوت ہون والا تے فوت ہو گیا او بچارہ اپنا حق آپے تے نہیں مانگ سکدا، تے سانو چاہی دا نا آخری حق تے ایمانداری نال دے دئیے، اے تے دیانت داری دے نال
اسی ادوں بھی جنازے خانے دے بورڈاں وال ویندے ہونے ہاں، ساری زندگی LLB کر لیا، ماسٹر ڈگریاں لے لیاں، آکسفورڈ یونیورسٹی دے وچ بچیاں نو پڑھا لیا، نہیں بچیاں نو آؤندی تے جنازے دی دعا نہیں آؤندی۔ فَأَخْلِصُوا لَهُ الدُّعَا، خالص دعا کرے آقا۔ اور میرے پیغمبر دعا فرماندے، جنازہ پڑھاندے، آمینہ دلال علیہ السلام فرماندے، جنازے دے وچ پہلی تکبیر سورۃ الفاتحہ پڑھی، دوسری تکبیر درود پاک پڑھیا، تیسری تکبیر اللہم اغفر لی حینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام و من توفیتہ منا فتوفہ علی الایمان۔ یہ دعاواں تحفہ ہوندیاں نے تے حضور دعا پڑھ رہے نے، بڑے اخلاص دے نال دعا کرو، اللہ سانو بھی اخلاص نصیب فرما دینا۔ اللہم اغفر لہو، اے سرکار جنازہ پڑھان دے نے، اللہم اغفر لہو، بڑی معذرت دے نال میں 40 سکنٹاں والے بھی جنازے ویکھے نے، ایک منٹ پورا نہیں لاندے تے جنازہ پھڑکا کٹ دینے، تے فتوہ ساڑھے تے مر گیا مردود تے نہ فاتحہ تے نہ درود۔ دیکھ اخلاص کیا ہے، حضور جنازہ پڑھا رہے نے اور جنازے دے وچ اتنے اخلاص دے نال دعاواں کیتیاں، پیچھے کھڑے صحابی دعا سن رہے نے، جنازہ سن رہے نے، تے آندے نے دل کردہ سی اللہ دی قسمیں اس میت دی جگہ تے کتے میں مر گیا ہوں دا۔ یار جنازہ پڑھاؤ تے انداز اے ہوئے، حضور جان والے دا حق انہوں ادا کر کے دکھا رہے ہیں۔ اللہم اغفر لہو ورحمہ وآفیہ وعفو عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقیہ من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس اللہم ابدلہ دارا من دارہ واہلا خیرا من اہلہ وزوجا خیرا من زوجہ اللہم ادخلہ الجنہ۔ اے جے اخلاص، اور میں باوضو منبر تے کھڑا، خدا دی قسم جدوں اسی سنت دے مطابق جنازہ پڑھانے ہاں، بیسیوں نہیں سینکڑوں لوگ نے جڑے میرے پیچھے جنازہ پڑھ کے الحمدللہ اپنا مسلک بدل چکے ہیں۔ یہ سنت شریف دی برکت ہے۔ اللہم حاسبہ حسابا یسیرا، دعا ہو رہی ہے، جان والے نو تحفہ دیتا جا رہے ہیں۔ جڑا موقع سی اتھے دعا نصیب نہیں تے جنازہ پورا ہو جائے نا، وہ 40-45 سکنٹاں والا، پھر آنے صفحہ تروڑ دیو، ایک واری الحمد شریف 3 واری کل ہو اللہ پڑھ کے تے چلو ہن دعا کریے۔ آوی سیاپا جے جنازہ پڑھان تو بعد جنازے خانے دے وچ میرے مصطفیٰ نے دعا نہیں جے منگی، حضور نے قبر تے جا کے دعا کروائی، اے مسنون طریقہ ہے۔ ہن ساڑھے ورگا اتھے بھی پھنس جائے نا،
تو سارے بٹر بٹر ویندے ہوندے نے اینوں کی یہ نہیں دعا منگدا پیا میں 10 واری میں 100 واری میں کروڑ واری دعا منگا میں تا نہیں منگدا میرے مصطفیٰ نے نہیں منگی صلی اللہ علیہ وآلہ وسلم جان والے آندہ حق قبر تے چلے گئے قبر تے بولو حق کی ہے جتنی دیر تدفین ہوندی رہے اتنی دیر میت دے واسطے کھلو کے دعائی کر دے رہا کرو قبرستان جان دا فائدہ ہونا چاہیے ایتھے ادھی پچھدی دنیا تے اونجی گھر والے منہ وکھا کے نکل جاندی ہے پتہ ہوئے اسی جنازہ پڑھن آئے ساں تے جے کوئی قبرستان چلا بھی جائے پھر کوئی ایک ٹولی اوتھے کھڑی کوئی 4 بندے او کھڑے کوئی 10 بندے او کھڑے عمران خان انج کر دیتا ہے نون لیگ نے او کر دیتا ہے پیپل پارٹی نے فلاں کر دیتا ہے ساڑھے لئی ڈوب مرن دا مقام ہے اسی قبرہ دے وچ جا کے بھی سیاست کرنے ہیں حق کیا ہے دنیا تو جانے والے آندہ آمینہ دلال علیہ السلام طریقہ دسا صحابہ ایک میت نو دفن کر رہے ہیں حضور اس میت دے سرانے بیٹھ کے تے زاروں کے تار روندے جا رہے ہیں اے طریقہ ہے اے سنت ہے اے حق ہے امیجن کیجئے حضور کتنا روئے ہونگے اور میں دعوے دے نال کہیں نہ کائنات دے وچ کوئی یہ نہ روئی نہیں سکدا آمینہ دلال علیہ السلام روندے نے صحابہ فرماندے نے قبر دی مٹی گلی ہو گئی حضور دے آنسوان دے نال اللہ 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 آپ روندے جا رہے ہیں اور فرما رہے ہیں یا اخوانی لمثلی ہذا فائدو او پائیو ایدے نال دی ایک قبر ساڑی بھی بنن والی جو او دی تیاری کر لو پھر قبر تے کھڑے ہو کے حضور دعا فرمایا کر دے میں جنت البقیع دے وچ بھی جنازے پڑھے نے مسجد نبوی چ پڑھ کے میں تدفین تے کئی مرتبہ اللہ نے موقع دیتا ہے اللہ دی قسم اج بھی او چھلک دی نظر ہوندی ہے کہ او لوگ اتنی دیر تک تدفین دے بعد قبر تے دعا کر دینے کہ میرے تو اڈے ورگا بندہ سوچ بھی نہیں سکتا کیجئے دعا لیکن اوتھے کیجئے جتھے محمد الرسول اللہ دی سنت ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جان والے آندہ چوتھا حق انہ دے واسطے صدقہ جاریہ بن جایا کرو اور بالخصوص صحیح مسلم دی ایک روایت نوٹ فرماؤ آمینہ دلال علیہ السلام نے فرمایا اذا مات الانسان جدو بندہ فوت ہو گیا اچھی بولو جدو بندہ فوت ہو گیا اللہ سانو نیک موت نصیب فرما دینا دنیا دے نالوں او دے معاملات کٹ جاندے نے ہن دنیا دے نالوں دا کوئی تعلق نہیں رہا او دی اگلی منزل ہے او دیاں لمبیاں واٹاں نے اوکھے سفر نے دعا کریا کرو اللہ انہاں سفران دے وچ سانو استقامت نصیب فرما دینا حضور فرما رہے ہیں اذا مات الانسان بندہ فوت ہو گیا دنیا دے نالوں او دا تعلق بولو کٹ گیا جڑے ٹر جن واپس اچھی بولو جڑے ٹر جن
واپس نہیں آتے تے جنہ بھلیکھے پائے نے نا اللہ کتے نہ مولویاں نو بھی ہدایت نصیب فرما دینا ایک تے گھر والیاں دا فوت ہو جاندہ ہے تے دوجا مولوی 40 دن روٹی مانگ دینے 40 دن میاں جی کتھوں آئے ہو اے مویاں دی منڈی چو آیا اچھا میرے بھی ابے ہری فوت ہوئے نے تے ہوئی تے دسن آیا ابا تیرا بڑا پریشان ہے کوئی 40 کو دن دیسی ککڑ مولوی نو کھوا جیڑے ٹر جن بولو واپس بولو اصلاح کیجیے اپنے عقائد و نظریات دی کتنا ظلم ہے کہ اگر ممبر و محراب دے وارث علماء ہی لوگوں نو مس گائیڈ کرن ایک تے کسے دے بچے یتیم ہو جاندے نے تے دوجا مولوی 40 دن روٹی انہاں دے گھروں منگواندے نے اور بندہ ہو جا کھان دے نالو خدا دی قسمیں ڈوب کے مر جائے کتے چلا گیا جان والا سارے معاملے کٹ گئے ماں سوائے 3 باتاں دے توجہ نمبر 1 نیک اولاد اللہ ساڑھے بچیاں نو نیک فرما دے ہو اللہ ساڑھے چو جنہ دے پیارے امی ابو ٹر گئے نے سانو اپنے ماپیاں لئی صدقہ جاریہ بنا دے ہو نیک اولاد ماپیاں دے واسطے دعا کر دیئے نیکی دا کم کر دیئے کوئی مسجد بنوا دیتی مدرسہ بنوا دیتا اللہ بچیاں دا خرچ کیتا مرن والیاں دے واسطے بلندی درجات دا سبب فرما دیں دے نافع دا علم تھوڑے علم تو کسے نو فائدہ ہوئے اللہ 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 امام ابن قیم رحمہ اللہ دا ایک فرمان میں آج ہی پڑھے ہے اور فرمان دے نے علماء دی شان علماء فوت ہو کے قبران چ بھی چلے جان ساڑھے درمیان موجود ہوندے نے مطلب کی ہر مجلس دے وچ علماء دا تذکرہ ہوندہ ہے کیا اج حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید نو یاد نہیں کر دے اج علامہ احسان دے تذکرے نہیں ہوندے اج حافظ عبدالقادر روپڑی دا تذکرہ نہیں ہوندہ اج مولانا محمد حسین شیخ پوری دا تذکرہ نہیں ہوندہ انہوں ہی تے نافع دا علم کیا جاندہ ہے اور لوگانوں چنگی پٹی چاڑ کے جایا کرو مولوی چنگے تعلیم دین والا دنیا تو ٹر بھی جائے خدا دی قسمیں لوکاں دے دلان دے وچوں نہیں جے جاندہ تیسرے نمبر تے صدقہ جاریہ اپنے ہتھانل کوئی چنگا کام کر جائیے کتے نلکا لگوا دیتا کتے مسجد دی تعمیر چی ساپا دیتا کتے پانی دا انتظام کر دیتا کتے درخت لگوا دیتا حضور نے فرمایا جب تک لوگ دے تو استفادہ کر دے رہن گے فوت ہون والے نو اللہ اجر عطا کر دے رہن گے اولاد بہترین صدقہ جاریہ دنیا تو جانے والے اندھا ساڑھے ذمہ حق کیے انہ دے واسطے صدقہ جاریہ دے کم کریا کرو اولاد صرف دعائی کر دینا سنن ابن ماجہ دی روایت ہے جنت دے وچ ایک آدمی دا درجہ بلند ہو جاندہ ہے وہ پوچھ دے یا اللہ ہن تے عبادت بھی نہیں میں کردہ تو اڈے کو لاگیاں فوت ہو کے اب میرا درجہ کیوں بلند ہویا ہے حضور فرماندے نے اللہ تعالیٰ ان ارشاد فرماندے نے تیرے بیٹے یا تیری بیٹی نے آج دعا کیتی ہے اللہ میرے ماپیاں نو معاف فرما دے آجے جمعے دیاں کڑیاں نے دعا کرو ساڑھے چون جنہ دے پیارے امی ابو چلے گئے نے اللہ ساڑھے ماپیاں دے درجے بلند فرما دے اچھی آمین کہہ دے ہو
بہترین طریقہ اللہ اللہ اللہ۔ امام ابن جوزی رحمہ اللہ نے حضرت عثمان بن سودا تفاوی رحمہ اللہ دا ایک واقعہ لکھے ہے۔ وہ اندھے نے میری امی فوت ہو گئی، میں ہر جمعے قبرستان جاندا، میری والدہ دی وفات ہو گئی، میں ہر جمعے قبرستان جاندا، اور ٹائم کڈیا کرو مرکز عثمان دے وچ تشریف لانے والو، فیکٹری دے واسطے ٹائم کڈنے آ، کارخانے دے واسطے ٹائم کڈنے آ، بازاراں دے وچ جان واسطے ٹائم کڈنے آ، نہیں ٹائم نکلدا تے ماپیاں دیاں قبراں تے جان واسطے ٹائم نہیں۔ میں کتنے ایسے بچیاں نو جاننا جڑے اپنے ماپیاں دیاں قبراں دے نشان بھی بھول گئے نے۔ جایا کرو قبرستان دے اندر، تے بندہ انج کھڑا ہوئے نا تے نظر پیندی ہے، آ قبری تیرے والد دی، او ٹیری تیری ماں دیا، آ قبری تیرے والد دی، او ٹیری تیری ماں دیا، او جڑی لاڈ لڈاندی ٹر گئی سی، ول سوک گئی ٹھنڈی چھان دیا۔ اللہ جنہ دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں، اللہ جنہ دے ابو یتیم کر کے چلے گئے، عرشاں والیا اپنی رحمت دے نال ساڑھے ماپیاں دیاں قبرانو روضۃ من ریاض الجنہ فرما دینا۔ عثمان بن سودا تفاوی فرمان دینے، میری امی ٹر گئی، میں ہر جمعے جا کے امی دی قبر دی زیارت کردا، ماں دی قبر دی زیارت، یہ تے ایسا عمل ہے جان دے ہو۔ میرے پیغمبر علیہ السلام اللہ دے کولو اجازت منگیا کر دے سن، اللہ میری امی جڑی میں چھوٹا جے آسا تے ابوا دے مقام تے فوت ہو گئی آسن، اللہ منوں میری امی دی قبر تے جان دیاں اجازت نصیب فرما دے ہو۔ ماما دیاں قبراں تے جانا اے تے سونے پیغمبر جی دی سنت ہے۔ ایک راتی منوں میری ماں خواب دے وچ ملی، عثمان بن سودا فرمان دے نے، میں پوچھے امی میرے تے راضی بھی ہے کہ نہیں؟ میری امی میرے نال خواب دے وچ ہم کلام ہوندیاں نے، میری امی میرے نال خواب دے وچ گل بات کر دیاں نے، آندیاں نے وے پتر میں تیرے تے بڑی راضی، وے پتر اللہ نے منوں نرمو گداز بستر جنت والے نصیب فرمائے نے، اللہ نے منوں ریشم دے تکیے نصیب فرمائے نے، تے میں خواب دے وچی پوچھنا امی میرے لائق کچھ ہے، امی میں اور کی کرا، تے میری ماں منوں خواب دے وچی آندیاں نے، وے عثمان میرے واسطے دعائی کردہ رہا کر، جدو تو دعا کرنا ہے اللہ منوں قبر دے وچ خوشی تے راحت نصیب فرما دیندے نے۔ اے حق جے دنیا تو جان والے آندہ،
मापे चले जान या बीवियां दुनिया तो रुखसत हो जान। एक मुअर्रिख गुजरे ने तकीयुद्दीन अल मुकरेजी रहिमहुल्लाह, उन्हां दी बीवी जवानी दे विच फौत हो गई सी। फरमांदे ने कोई दिन ऐसा नहीं जिस दिन मैं अपनी बीवी दे वास्ते दुआ नहीं करता। एक दिन ना मेरी बीवी मैनू ख्वाब दे विच मिलियां ते मैं पूछया उम्मे मुहम्मद जेड़ा मैं तेनू तोहफा तेरी मगफिरत दी दुआ दा भेजना तेनू मिलदा है? मेरी बीवी कहन लगी मेरे सरताज तुसी जेड़ियां दुआवां भेजदे हो मैनू रोज़ अल्लाह दी तरफों मौसूल हुंदियां ने। ते नाल मेरी बीवी रो के कहन लगी तुहाडे वल्लों ते तोहफे नसीब हुंदे ने, अफसोस के मैं ही कुछ नहीं कर सकती। ए हक है दुनिया तो जान वाले आंदा, मापे चले जान बीवियां चलियां जान, या भैनां दे भाई दुनिया तो चले जान। उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा दा भाई अब्दुल रहमान मक्का पाक दे विच फौत हो गए। माँ जी मदीना पाक दे विच सन। अजकल दी तरह मुवासलात दा तो इंतजाम नहीं कि फौरी इत्तला हो जाए। हजरत अब्दुल रहमान नू मक्का पाक दे विच दफन कर दिता गया। उम्मुल मोमिनीन हजरत माँ जी आयशा मदीना पाक तो सफ़र करके मक्का पाक आउंदियां ने ते फरमांदियां ने मैनू मेरे वीर अब्दुल रहमान दी कबर ते ले जाओ। ते अब्दुल रहमान दी कबर ते जाके ते माँ जी आयशा फरमांदियां ने वे अब्दुल रहमान एक वक्त सी मापियां दे वेड़े दे विच इकट्ठे खेलने सा। एक वक्त सी मापियां दे वेड़े दे विच इकट्ठे खांदे पींदे इकट्ठे बचपन ते जवानी दे दिन वेखे। वे अब्दुल रहमान हुन दुनिया तो चला गया। वीरा इंज लगदा जिवें कदे एक दिन भी इकट्ठिया नहीं गुजरिया। ते नाल माँ जी आयशा दुआ कर दियां ने अल्लाहुम्मा गफिर ली अब्दी का अब्दुल रहमान। अरशा वाले आ मेरे वीर अब्दुल रहमान नू मुआफ फरमा देना। मेरे वीर मेरे बरादर ए दुनिया तो जान वाले आंदे हक ने, जान वाले टुर जन उन्हां दे वास्ते बोलो दुआवां। जान वाले टुर जन और जेड़े वालिद ने धुप दे विच रेड़ियां ला ला के ते फेरियां ला ला के, जेड़े बाप ने मजदूरियां कर करके और तेरे वास्ते विरासत छोड़ी, अज बिलौला हक है उस बाप दा कि अपने मापियां दे सदके जारिया वास्ते ही कुछ कर छड़िया कर। हजरत साद बिन अबी वकास रज़ी अल्लाह तआला अन्हु, हजरत साद दी वालदा फौत होइयां। हुजूर नूं अर्ज करदे ने हुजूर मेरी अम्मी ना अचानक फौत हो गए ने, पता नहीं जे लगदा केड़े वेले रहमतां वाली छां तो महरूम हो जांदा बंदा। और जिस घर दे विच मां नहीं हुंदी उत्थे रहमत दी छां नहीं हुंदी। पुत्तर भावें जान भी मंगे
ماں کو نہ نہیں ہوندی، اور جب تک ماں ہاں نہ آکھے رب والوں بھی ہاں نہیں ہوندی۔ جے اللہ نے ماپیا ورگی نعمت دیتی جے، میں ہاتھ جوڑ کے عرض کرنا انہاں نعمتاں دا قدر کر لو، نہیں تے ساڑھے ورگیاں کو لو پوچھو جنہ دے سران تے ماپیاں دا سایہ کوئی نہیں۔ حضرت سعد عرض کر رہے ہیں حضور میری امی اچانک ہی فوت ہو گئے نہیں، جے کتے میری امی نو موقع ملتا، میری امی اللہ دے راہ واسطے بڑا کچھ صدقہ کر کے جاندی۔ حضور میری ماں دنیا تو ٹر گئی، اور ماں پہ آندیاں وراثتاں دے پچھے اپنے ماں جمعیاں ویران دے نال دشمنیاں کرنے والو، ماں پہ آندیاں وراثتاں دے پچھے ماں جمعیاں پہنا دے نال بھائی کاٹ کرنے والے ہو۔ انہا ماں پہ آندہ حقے وے او جیڑیاں وراثتاں چھوڑ کے جان، انہاں دے صدقے جاریہ دے واسطے کچھ نہ کچھ کر دے رہا کرو۔ اللہ دے نبی جی میری امی نو جے موقع ملدا، میری امی اللہ دے راہ دے واسطے ضرور کچھ کر دی۔ حضور کی آڈر ہے؟ فرمایا تو جو بھی خرچ کریں گا اللہ تیری مانو دا اجر تے ثواب نصیب فرما دے۔ آخری بات، جان والے آندے قرضے بھی اتار دیا کرو۔ ماں پہ آندے مکانہ تے قابض تے ہو جاندے ہو، ماں پہ آندیاں جائیداداں تے اپنے حق تے جتلانے ہوندے جے، وکیل کرنے تے ہوندے جے، جھوٹیاں گواہیاں دینیاں تے ہوندیاں جے، اور ظالمہ کدے ماپیاں دے قرضیاں دے بارے بھی پوچھ لیا کر۔ میری امی دے ذمہ کسے دا قرض نہیں، میرے ابو دے ذمہ کسے دا قرض تے نہیں۔ میں اگلے دن ایک جگہ تے سنیا ایک بندہ دنیا تو چلا گیا ہے، جنازے دا وقت ہویا، ایک آدمی اگے بڑھے آؤ کہنے لگا اس آدمی نے میرے پیسے دینے سن، جب تک میرا قرضہ نہیں دے ہوگے میں جنازہ نہیں پڑھان دے آنگا۔ انہیں اماؤنٹ بڑی لکھاں کروڑاں دے وچ دسی، ہن اوتھے پتر چپ کر کے کھڑے نے، وہ کہہ رہے جب تک ایدہ قرضہ نہیں دیو گے میں جنازہ رکوا دیتا ہے، میں جنازہ نہیں پڑھان دینا۔ گل پھیل گئی تے گل ٹر دی میت والے گھر بھی پڑ گئی تے اس جان والے دی بیٹی نو پتہ لگا، نقاب کر کے برقع پہن کے تے جنازے خانے آ کے کہنے لگی میری جائیداد رکھ لو، میرے ابو دا جنازہ پڑھان دے ہو، میں قرض اتاراں گی اپنے باپ دا۔ سیانے آندے نے پتر کپتر ہو جاندے نے۔ اب ویکھو حق کی ہے، اگر ماپیاں دے ذمہ قرض ہوئے او قرض ادا کرنا ساڑھا حق کے جان والیاں دے متعلق۔ اگر انہوں نے کوئی نظر منی ہوئے، ارادہ کیتا ہوئے میں اللہ حج ضرور کرانگا، عمرہ ضرور کرانگے، اگر انہوں نے موقع میسر نہ آئے، حق بند ہے جان والیاں دے نام تے یا خود عمرہ کر لیا کرو یا کسی اللہ دے نیک مستحق بندے نو کروا دیا کرو، خود حج کر لیا کرو یا حج بدل کسی ہور نو حج کروا دیا کرو۔ اگر انہوں دے ذمہ قرض ہوئے اس قرض نو ادا کر دیا کرو۔ دعا ہے اللہ ساڑھے جان والے اندے درجے بلند فرما دیں تے سونا مالک کریم اپنی رحمت دے نال سانو اپنے فوت شدگان دے سبھی حقوق ادا کرنے دی توفیق نصیب فرما دیں۔